حضرت سیدنا ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ آپ فرماندے کہ میری ڈیوٹی ہوندی آئی کہ میں آقا کریم صلی اللہ علیہ وسلم نو تہجد دے وقت جڑا نا خدمت اپنی پیش کرنی ہوندی ہے، یعنی وضو دا پانی، استنجے واسطے پانی اور آپ دے جتنی بھی ضرورت ہوندی ہے نا وہ میں اس وقت پیش کرنی ہوندی ہے۔ میں پیش کرتا رہا، ایک دن آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر میں وہ پانی جڑا نا لے کے آیا ہوں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں سل اے ربیعہ مانگ جو کچھ منگنا ہی۔ اے مسلم شریف کتاب الصلاۃ تو عرض کر رہے ہیں، اور اے علامہ غلام رسول سعیدی رحمت اللہ تعالی علیہ آپ دی کاؤنٹنگ دے مطابق 997 اس حدیث مبارکہ دا نمبر ہے۔ آپ فرماندے ہیں اے ربیعہ منگو جو کچھ منگنا ہی، تے آپ جواب دے وچ آکھدے ہیں اسألک مرافقتک فی الجنہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میں ایتھے تواڈے نال ودیاں جنت وچ تواڈے نال ودی ہوئی۔ ایو کچھ منگدے ہیں حضرت ربیعہ حضور دے خادم، آپ نو وضو کرواون والے، آپ نو پانی پیش کرن والے، آپ نو مسواک پیش کرن والے، تہجد دے وقت جدو آقا دی ذات خوش ہوئے، آپ دے جود اور کرم دا جڑا دریا ہے اس دے اندر طغیانی آئی، اس دے اندر سیلانی آئی نا، آقا دی ذات خوش ہوئی تے فرمایا ربیعہ مانگ جو کچھ منگنا ہے۔ ربیعہ عرض کرتے ہیں اسألک مرافقتک فی الجنت، یا رسول اللہ جی میں ایتھے تواڈی نوکری کریں دا ودا جنت ہے تواڈی نوکری کرا۔ آقا جواب دے وچ کے فرمایا او غیر ذالک، اے تو لب گئی ہے اس تو علاوہ کچھ دس، اے تو میں دے دیتی ہے نا اس تو علاوہ کچھ دسو۔ آپ فرمان دین ہوا ذاکا حضور ایو کافی ہے جدو تواڈی خدمت نصیب ہو گئی ہے، جدو تواڈی غلامی دے اندر، تواڈی معیت دے اندر، تواڈی سنگت دے اندر مینوں جنت نصیب ہو گئی ہے، مینوں اس تو علاوہ کچھ نہیں چاہیدا۔ آقا فرمایا جے ایو کچھ چاہیدا ہی نا فاعنی علی نفسک بکثرت السجود، مڑ کثرت دے نال سجدے کیتے کر، میں مصطفیٰ دی سنگت بھی مل جاسی جنت دے اندر، میں مصطفیٰ دی معیت جڑی غلامی ہے اللہ وہ بھی تینوں نصیب فرما چھوڑے۔ تو پتہ لگا اس سجدے دے اندر اللہ تبارک و تعالی نے بڑا ہی کرم رکھیا ہے، بڑی نوازش رکھی ہے، اے دے اندر اللہ تبارک و تعالی نے بڑی رفعت اور کمال رکھیا ہے۔ یعنی جتنا بندہ سجدہ کردا ہے، قرآن مجید فرماندا ہے سجدہ کر رب دے نیڑے ہو، انجے نہ کاری صاحب سجدہ کر تے رب دے نیڑے ہو، یعنی جتنا بندہ سجدے دی حالت وچ ہوندا ہے انجے سمجھو کہ رب دے زیادہ تو زیادہ نزدیک اور قریب ہوندا ہے۔ تو فرمایا اے ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ، اگر میرے کولو جنت لینا چاہندے ہو، میرے کولو تسی اس دے اندر اسی طرح میت لینا چاہندے ہو، تو فرمایا فاعنی علی نفسک بکثرت السجود، مڑ کثرت دے نال سجدے کیتے کرو، اللہ مصطفیٰ دی سنگت قیامت علی دیاڑے جنت عطا فرما چھوڑے۔ حضور جامع امت استاذی المکرم حضرت علامہ مولانا محمد سید احمد اسعد رحمت اللہ تعالی علیہ نور اللہ مرقدہ، اللہ تبارک و تعالی انہاں دی قبر تے کروڑا رحمتہ فرمائے۔ آپ فرماندے کئی باری اسی سنیا بھئی میں ایک جگہ تے نا اے حدیث پاک پیش کی تھی، ایو حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ والی، تو ایک بندہ کھڑا ہو گیا سوال کیتا، انہاں آکھیا دسو زورے والا بھئی جڑے آقا دی ذات ہیں انہاں دا مقام ہے نبیاں اعلیٰ، تے جڑے حضرت ربیعہ بن کعب اسلمی ہیں انہاں دا مقام ہے امتیاں اعلیٰ، جنت دے وچ بھی تے انجے طرح گریڈ ہونے نا، درجے ہونے نا، ایک ٹرین دے وچ سفر کرو تو فرسٹ کلاس، سیکنڈ کلاس، تھرڈ کلاس ہوندے نا درجے، تو اسی طرح حضور جنت وچ حسین او جڑا نبیاں علی مقام اللہ نے بنایا جنت دے اندر او دے وچ حسین ربیعہ جنت وچ چلے بھی گئے تو اس مقام دے وچ حسین جڑا امتی دا مقام ہونا ہے۔ تو جب کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے پین اور آقا دے کولو آپ سوال کی کردے پین اسألک مرافقتک فی الجنت، یا رسول اللہ میں تواڈے کولو جنت بھی لینی ہے تے جنت او لینی ہے جے دے وچ جس مقام ہے تساں تشریف فرما ہونا۔ ایک ہی ہو سکتا ہے جی، ایتا نہیں ہو سکتا بھائی نبی او دے واسطے جنت دا مقام محل ہو رہے، شہید او دے واسطے ہو رہے، حاجی واسطے ہو رہے، جنت دے رب نے گریڈ بڑھائے، درجے بڑھائے، اے دیاں مختلف رب نے تقسیمہ فرمائیاں نے، تو نبی
اس مقام جو سی جڑا نبی والا مقام مرتبہ ہے اور امت ہی اس مقام جو سی جڑا امتی والا مقام تے مرتبہ ہے. پھر آپ جڑے ناظرت ربیہ او آپ صلی اللہ علیہ وسلم دی معیت سنگت او اس جنت کیویں راسیں جڑی اللہ نے جنت انبیاء کرام علیہ السلام واسطے خاص کی. تو حضور جامع امت فرمایا اے دور کے دا ہے اس لئے اے ضیاء الحق دا دور آئی جی دور آئی ضیاء الحق دا. حضور فرماندے ہوندے ہیں میں انہوں پوچھیا اے بھی جڑا اسلام آباد او دا اے محل ہے او جنہوں وزیر اعظم ہاؤس دے ہو یا صدر ہاؤس یا پتہ نہیں جو ہی نا اس دا ہے اے دسو او دے وچ ضیاء کلا رہندا یا اے بوکر بوہاریاں دیوانا لے ہی رہندے. ضیاء اس محلے چ کلا رہندا اسلام آباد یا او دے نال او دی روٹی ٹکر پکاون کرن والے او وی اتھاں ہی رہندے. ضیاء اتنے کلا رہندا یا انہوں فائلاں چاہ کے سائن کرواون والے قلم چاہ کے دیون والے او وی نال رہندے. تو انہاں کہ جی بالکل او دے خادم نوکر چاکر تے اوتھے رہندے نا جڑے انہوں سلیوٹ بھی کردے جڑے انہوں پروٹیکٹ بھی کردے. تو فرمایا بالکل اسی طرح ضیاء اس محل دے اندر اپنی حیثیت دے مطابق ہے اور او جڑے باقی سارے جھاڑو دیون والے کھانا پکاون والے اس دی لانڈری او دے کپڑے والے انہوں پروٹوکول دیون والے انہوں سلیوٹ کرن والے جڑے ہیں او اس دے مطابق اپنے درجے دے مطابق او دی خدمت واسطے متعین ہے. لہذا آقا جنت دے وچ جاسن اپنی شان دے مطابق اور ربیہ انہاں دے خدمتگار بن کے اسے مقام تے درجے دے وچ جاسن محبوب دی سنگت اور معیت دے اندر. تو آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمایا ربیہ اور کچھ؟ تو آپ فرماندے نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں جدوں ہن تواڈے کولوں یہ چیز مل گئی ہے نا تواڈی سنگت مل گئی ہے اس تو علاوہ اور کچھ بھی چاہیدا نہیں.